بھائیا، وج ڈھولاں دے وجن تاں دور سنیندن، بھاویں اندروں کھولے آندن۔ ہو بھاویں لکھ پئے بالیے اکاں دیاں لکڑیں، بھلا کدن کے کولے آندن۔ اور سائیں، اوہے اندروں ڈھیر چالاک ہوندن، جیہڑے شکلوں بھولے آندن۔ راٹھ آخر محسن راٹھ ہوندن، گولے آخر گولے آندن۔ راٹھ آخر محسن راٹھ ہوندن، گولے آخر گولے آندن۔ اور اسے ضمن وچ اک ہور شعر میں جناب دیاں سماعتاں دے حوالے پیا کرینا۔ سائیں، کہ پچھو اس توں قدر وسیریاں دی، مرشد جیندے ڈٹھے او کھولے آندن۔ ہر مل دیاں محسن لکڑی دے، کائیں آکھیا ای کولے آندن۔ اور کسے صورت، سبانہ صاحب، کسے صورت تن نوں نہیں کجدے، جیہڑے پاٹے او چولے آندن۔ او وی راٹھ نوں گولا سد لیندن، جیہڑے ملخ دے گولے آندن۔ او وی راٹھ نوں گولا سد لیندن، جیہڑے ملخ دے گولے آندن۔ کہ خوددار انسانا سوچیا، چنگے نت بھائیوال نوں لبھدے۔ وٹو صاحب، خوددار انسانا سوچیا، چنگے نت بھائیوال نوں لبھدے۔ ہے ٹھیک اکھان سیانیاں دا، بیلی پیسیاں نال نوں لبھدے۔ اور ہک گل محسن دی یاد رکھیں، کیہڑی؟ کدی گزرے سال نوں لبھدے، بھلیں نہ پویں کملے دل دیاں من کے، نت راہ توں لال نوں لبھدے۔ بھلیں نہ پویں کملے دل دیاں من کے، نت راہ توں لال نوں لبھدے۔ میری سانجھ تے محسن گلشن دی کیتی انج رکھوالی وتے۔ سائیں، پھل لون دے کان وکھاوے دے، بنے بخت اچ مالی وتے۔ جو رنبی گھت کے بھیڑیاں نیتاں دی، مینوں جڑ تائیں گالی وتے۔ رنبی گھت کے بھیڑیاں نیتاں دی، مینوں جڑ تائیں گالی وتے۔ اور شہراز بھائی، خالی ہتھ ٹرے محسن، جنہاں نوں مان امیری دے، میرے جثے تے پہرے ہن نصیباں دی اسیری دے۔ سائیں، کفن ہکو ہے سبھناں دا، لباس ہکو ہے سبھناں دا، کفن جینوں سدیندے ہن۔ کیا ایویں ہوندے نے رنگ وکھرے شاہی تے فقیری دے؟ بسم اللہ مرشد۔ سائیں، اوندے ذہن اچ آکڑ بختاں دی ہجے توڑی ودی اے پھتھی، وڑ پرکھیوں باہواں سنگت دیاں، اوہدے آپ چا دتیوں ہتھی۔ سائیں، انہاں فیصلے آپ دے حق اچ کر لئے، میری ستھ دا بن کے ستھی۔ چلو خیر اے دلبر نت نت دی، پراں کڑ کڑ مگروں لتھی۔ بسم اللہ۔ بھائی شہراز، میرے ویر مہر شاہد وینس صاحب، انہاں دے حکم دی تعمیل، انہاں دا شعر فرمائشی میرے سر تے کھلوتا ہے۔ سائیں حضور قبلہ بھائی عطا محمد، خصوصاً شعر تے توجہ کرنی ہے کہ چھیڑو سٹن تاں سائیاں کدی نہیں سٹیاں۔ بسم اللہ، شوقی چدروڑ۔ بسم اللہ، اللہ تینوں سلامت رکھے۔ میں آہنا بھئی میرے نال بولن تاں میں بولاں نا۔ سائیں، چھیڑو سٹن تاں سائیاں کدی نہیں سٹیاں۔ او جو مالک مال دے ہوندن، ہر حال اچ محسن دیونے پوندن، جیہڑے حق بھائیوال دے ہوندن۔ سائیں، کدی اوکھے تے کدی سوکھے لگ گئے، دینہہ جتنے ہی سال دے ہوندن۔ دکھ سانبھی رکھدن سجناں دے، جیہڑے سجن حلال دے ہوندن۔ دکھ سانبھی رکھدن سجناں دے، جیہڑے سجن حلال دے ہوندن۔ اور شوقی، اتھائیں شعر تیریاں سماعتاں دے حوالے پیا کرینا کہ دھنگی سانجھ مکا کے بے دردا، ایڈے روسیاں دے انبار نہ دے۔ شہراز وٹو، دھنگی سانجھ مکا کے بے دردا، ایڈے روسیاں دے انبار نہ دے۔ نفرت دی سجن کٹھوڑی تے کجھ سمل تے اتنا بھار نہ دے۔ اور میرا محسن رعیت نمانی نوں ہن جھڑکاں انج سردار نہ دے۔ سن مانگویں بخت دے آسرے تے آپوں ہینے تھاں تے مار نہ دے۔